السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جو ساتھی باہر تشریف فرمانے اندر آ جاؤ، جو باہر ساتھی بیٹھے نے میں گزارش کر رہا کہ اندر آ جاؤ۔ ان الحمد للہ الحمد للہ وحدہ اللہم صل وسلم علی سید الرسل وخاتم الانبیاء رب اشرح لی صدری ویسر لی امری۔ بیس کٹ رکھو، بیس کٹ رکھو۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی حلما رب زدنی فہما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب۔ قال النبي صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر كمثل الحي والميت۔ در کھول دے مولا رحمت دے، کہو آمین۔ در کھول دے مولا رحمت دے، ساڑے عیب گناہ سب معاف چکر،
कर करम दी बारिश हर एक ते साडे सीने बुग़्ज़ तो साफ चा कर महरूम न कर सानू रहमत तो अज अपनी रहमत खास चा कर ये सच है असी मुजरिम हाँ पर तेरे बंदे हाँ सानू माफ चा कर दिल साफ सीने विच चाहिदा है दिल साफ सीने विच चाहिदा है बार होवे पावे वाल वाल काला ये सारे रंग ते रब बनाए हुए ने कोई गोरा ते कोई है लाल काला और गोरे रंग जे रब पसंद करदा पैदा करदा न कदी बिलाल काला काले रंग दा होना नी ऐब ताहिर जेकर होवे ना नमा अमाल काला और गलत संगत वफा नहीं देंदी बेहयाई हया नहीं देंदी गलत संगत वफा नहीं देंदी बेहयाई हया नहीं देंदी कसूर हुंदे ने जरूर लोगो एवें ते कुदरत सजा नहीं देंदी हमा किस्म दी हम्दो सना अल्लाह जल्ल जलालुहु अज़्ज़ा इस्मुहु जल्ल ज़िक्रुहु वला इलाहा गैरुहु दी पाक ज़ात वास्ते खासे बेशुमार ला तअदाद अनगिनत दरूद व सलाम इमामुल अंबिया सय्यदुल अव्वलीन वल आखिरीन इमामुल मुत्तकीन इमामुल मुजाहिदीन शफीउल लिल मुज़निबीन सिराजुस सालिकीन रहमतुल लिल आलमीन जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते तजबा मुक़द्दिसा मुतखरा मुअज़्ज़मा वाते ख़ासे मुहतरम तमीन व समीआत मुअज़्ज़ज़ हाज़िरीन व हाज़िरात अल्लाह जल्ला ज़िक्रुहु दा जिस कदर भी शुक्र अदा करिए कम में और सच्चे रब ने मसरूफियत के बावजूद अपने घर अंदर बैठन की शहादत नसीब फरमाई है मैं दुआ गो हाँ अल्लाह मेरी हाज़री तो सब अहबाब दी तशरीफ आवरी कबूल फरमाए जिन्ना साथिया ने जिन्ना नौजवाना ने मेरे बुजुर्गों ने अज दी इस प्रोग्राम दा इस महफिल दा इस मजलिस दा इस बज़म दा इनेकात एहतमाम इंतज़ाम फरमाया है मैं दुआ करना अल्लाह मेरे शेखा दी मुहब्बत प्यार अपनी रज़ा और रहमत नाल कबूल फरमाए और सबना दी मेहनत नूं अल्लाह कबूल फरमा के दुनिया आखिरत दी कामयाबी और इज्जत दा बाइश बनाए सब कह दो आमीन माशाअल्लाह खतीब पाकिस्तान मोहतरम जनाब कारी इनामुल्लाह उस्मानी साहब तशरीफ़ ले आए ने खुश आमदीद वेलकम अहलन सहलन वेलकम टू फैसलाबाद अल्लाह ताला कारी साहब दा तशरीफ़ ले आना कबूल फरमाए और दुआ करो अल्लाह कारी साहब नू सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए आमीन ते कह दो कारी इनामुल्लाह उस्मानी साहब मेरे छोटे भाई भी ने मेरे प्यारे शागिर्द भी ने मैं फ़ख्र करना ते कुछ हालात के पेशे नज़र कुछ बीमारियां का शिकार ने किसी तकलीफ अंदर मुबतला ने जबकि कारी साहब ने कभी ये बात बावर नहीं करवाई लेकिन मैं ये बात इस वास्ते कह रहा मैं देख रहा कि मेरे सामने अल्लाह के वली तशरीफ़ फरमा ने सफ़ेद दाड़ियाँ वाले सफ़ेद बालों वाले
اور میں نے یقین ہے کہ اللہ انہاں چٹے والاں دا حیا کرے گا۔ تسی سارے اللہ کو دلی طور تے دعا کر دے ہو اللہ قاری صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور میرے نال وعدہ کریا جے کہ تہجد دے ٹائم قاری صاحب دا نام لے کے تسی دعا کرو گے انشاءاللہ، کرو گے نا دعا؟ اللہ پاک تو ہمیں استقامت استقام نصیب فرمائے۔ حضرات، میں بڑے ہی اختصار دے نال قرآن و سنت دی روشنی دے اندر کامیابی دا راز انشاءاللہ 3 باتاں عرض کراں گا۔ ویسے تو سارا قرآن ہی کامیابی دا راز ہے، نبی پاک دا سارا فرمان ساری حدیث دا ذخیرہ ہی کامیابی دا راز ہے، لیکن میں انشاءاللہ 3 باتاں تے روشنی پاواں گا۔ تسی دعا بھی کرنا کہ میری زبان وچوں کوئی ایسا جملہ نہ نکلے جس کا مینوں یا تانوں فائدہ نہ ہوئے۔ میری حاضری دا کو مقصد ہے تہاڈی تشریف آوری دا، ٹائم دین دا، جاگن دا کو مقصد ہے دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، نیکی اور عبادت سمجھ کے کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جو میں بیان کرا تسی سماعت فرماؤ، اللہ میرے سمیت تمام احباب نو پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے، کہہ دو آمین۔ حضرات، دولت دا مل جانا، پیسے دی ریل پیل، دنیا دا ساز و سامان، ایک کامیابی دا راز نہیں۔ گاڑی بنگلہ کوٹھی دا مل جانا کامیابی دا راز نہیں۔ دکان مکان دا مل جانا، برادری خاندان دا مل جانا، بیٹیاں دے جتھے دا مل جانا، ناز و نخرے والی بیوی دا مل جانا کامیابی دا راز نہیں۔ 200 احباب دی محفل اور مجلس دا مل جانا ایک کامیابی دا راز نہیں۔ حضرات، دنیا دی صدارت و وزارت مل جائے، اقتدار اور اختیار مل جائے، اے دنیا دے عہدے مل جان، اللہ دی عزت دی قسم ایک کامیابی دا راز نہیں۔ مالک کائنات نے قرآن کریم اندر ارشاد فرمایا، اے میرے پاک نبی اعلان کر دو، فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ آقا اعلان کرو، جس بندہ خوش قسمت نو میرے اللہ جہنم کو بچائے گا اور جنت دا مہمان بنائے گا، وہ بندہ کامیاب ہو جائے گا۔ اللہ میں نے تو اس کامیابی نو حاصل کرنے واسطے اللہ میں نے تو توفیق عطا فرما دے، اللہ شرح صدر فرمائے۔ حضرات، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضرات سلسلہ سید رسی حدیث پاک ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے جو کامیابی دا راز بیان فرمائے وہ 3 چیزاں میں تہاڈی خدمت اندر گوشت گزار کراں۔ میرے آقا دا فرمان صحابہ، موت نو زیادہ یاد رکھو، بولو موت نو، پھر بولو موت نو، موت نو کثرت نال یاد کریا کرو، موت نو زیادہ تو زیادہ یاد کریا کرو، اپنی قبر نو زیادہ تو زیادہ یاد رکھیا کرو، اپنی آخرت نو زیادہ تو زیادہ یاد رکھو، اور اپنے ماضی نو یاد کریا کرو، اپنی بد عمالیاں نو یاد کرو، اپنی کرتوتاں نو یاد کرو، اپنی کمزوریاں نو یاد کرو، مالک دے سامنے آنسو بہایا کرو، اللہ دنیا آخرت دی کامیابی نصیب فرمائے گا۔ حضرات، آج یہی وجہ امت مسلمہ پریشان ہے، جا کے مسلمانہ دے کول پیسہ، دولت، مال سب کچھ ہونے دے باوجود حضرات توجہ کرنا، مسلمانہ دی حکومتہ، وسائل، اسلحہ، ٹیکنالوجی، اس کے باوجود بھی مسلمان بھیڑ بکری دی طرح زندگی گزارنے مجبور نے۔ غیر مسلم اور طاغوتی طاقتہ مسلمانات مسلط نے۔ آخر وجہ کیا ہے، سبب کیا ہے، علت کیا ہے؟ توجہ کیجئے، جامع ترمذی اندر روایت موجود ہے، میرے اور تساں دے ہادی رہنما امام الانبیاء جناب محمد رسول اللہ، پھر کیا دیو، تھوڑی جی ڈبلنگ کٹاؤ، اللہ تنو سلامت رکھے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحابہ ایک وقت آئے گا اس طرح دے حالات پیدا ہو جائیں گے کہ جس طرح بھوکا آدمی دسترخوان تے ٹوٹ کے پہ جائے، توجہ کرنا، جس طرح بھوکا آدمی کھانے دا نقصان کر دے، روٹیاں دا نقصان کر دے، دو جہاناں دے سردار نے فرمایا، صحابہ
اسی طرح ہی غیر مسلم طاغوتی طاقتاں اتفاق و اتحاد کم کرومائز کر کے مسلمانہ تے چڑھ دوڑن گے اور مسلمانہ تے حملہ کر دیں گے، مسلمانہ نو جانی مالی معاشی نقصان دا سامنا کرنا پڑے گا۔ حضرات موجودہ صورتحال تو ہمارے سامنے ہے۔ میرے آقا کو سوال کیتا کہ آقا کیا مسلمانہ دی تعداد کم ہوئے گی؟ آقا جی کیا مسلمانہ دی افراد تھوڑے ہوں گے؟ آقا ذرا اے تیرے ساتھ فرمائیے کیا مسلمانہ دے مرد عورتاں کم ہو جائیں گے؟ کیا مسلمانی تعداد انہی کو رہ جائے گی کہ مسلمان اپنا دفاع بھی نہ کر سکیں گے اور مسلمان اپنا تحفظ اور بچاؤ بھی نہیں کر سکیں گے؟ اور فیصلہ بادی اور توجہ کرنا میرے اور تہاڑے دلہ دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ نہیں مسلمانہ دی تعداد بہت زیادہ، افراد بہت زیادہ، حکومتہ بڑیاں ہونگیاں، پیسہ اسلحہ ٹیکنالوجی سب کچھ ہونے باوجود مسلمان ذلیل ہونگے، خار ہونگے، رسوا ہونگے، مجبور ہونگے، مقہور ہونگے، مظلوم ہونگے، بے بس سے بے کس ہو جان گے۔ آقا وجہ کی ہوئے گی؟ آقا دا فرمان مسلمانہ دی اندر ایک بیماری پیدا ہوئے گی جنہوں وہن آکھیا جان گے، پھر امت دے لوگ وہن بیماری دا شکار ہو جان گے۔ آقا وہن کس بیماری دا نام ہے؟ آقا جی وہن کس تکلیف دا نام ہے؟ وہن کس دکھ دا نام ہے؟ آؤ درات آنا سننا جامع ترمذی دی حدیث دا ترجمہ کرا اور در آپ نے گرد نواز نظر تسی خود ہی دڑا کے دیکھ لینا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ، امام الانبیاء جناب محمد رسول اللہ، تسی تے بولو اور تسی اگے نیڑے آ جاؤ کہ میں تو اڑے کول آ جاؤں۔ اللہ تو سلامت رکھے، کول آ کے بیٹھو نا یار، بالانو اگے بٹھایا جی تے بڑے بڑے او پیچھے بیٹھے نے، اگے آ جاؤ۔ اللہ تو سلامت، اور میں تو آدھا کچھ بھی نہیں، انشاءاللہ کو کام دیا گلہ ہی تو دسنیاں نے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے حب الدنیا و کراہیت الموت، اے میرے صحابہ مسلمان دنیا نال پیار کرن گے، توجہ کرنا ہے، دنیا نال محبت ہو جائے گی، پیسے نال پیار ہو جائے گا، دولت نال پیار ہو جائے گا، بزنس نال پیار ہو جائے گا، اپنے گاڑی بنگلہ کوٹھی نال پیار کرن گے، مرنا یاد نہیں رہ جائے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں صحابہ یہ دنیا نال پیار کرن دا نتیجہ، دنیا نال محبت کرن دا نتیجہ اور موت نو بھول جان دا نتیجہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مسلمان ذلیل ہو جان گے، خار ہو جان گے، رسوا ہو جان گے۔ یہی تو میں گزارش کرنا چاہنا مسلمان نبی دا کلمہ پڑھنے والے اگر کامیابی دی زندگی چاہنا ہے، اگر دنیا آخرت دی کامیابی جانے، موت نو یاد رکھیا کر، آخرت نو یاد رکھیا کر، اپنے مرن نو یاد رکھیا کر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں لوگوں جس بندے نے موت یاد اللہ تیاری دی توفیق عطا فرمائے گا۔ اور حقیقت بات ہے نا، جنہوں مرنا یاد ہے چوری نہیں کردا، جنہوں مرنا یاد ہے ڈاکہ نہیں ڈالے گا، جس بندے نے مرنا یاد ہے زنا نہیں کرے گا، جنہوں مرنا یاد ہے وہ بدکاری نہیں کرے گا، ڈاکہ نہیں ڈالے گا، ظلم زیادتیاں نہیں کرے گا، جنہوں مرنا یاد سودی کاروبار نہیں کرے گا، جنہوں مرنا یاد ہے تیجا دی حق نہیں مارے گا، جنہوں مرنا یاد ہے میرے آقا دا فرمان میں سمجھا دیا ہے، اور لوگوں جنہوں مرنا یاد ہے او دی سیرت بھی بن جائے گی، او دی صورت بھی بن جائے گی۔ اللہ میں نے تو آنا موت نو یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ اور میں محبت میں بات سمجھانا چاہنا، توجہ کر سونے آئے، میں کہا کرنا کہ کی مان بگانی دنیا دا
کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا میں کہنا ایکو کٹا دے وہ باں بند کرے پھر سمجھ آئے گی جری گل مینوں نہ سمجھ آئی انہوں نے بھی سمجھ نہیں آنی میں سمجھانا چاہنا اور کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے تو غافل موت بلا بیٹھے اور دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا اس دنیا نہ تیرے کم آونا کیتی دنیا کدو وفا بندیا اور ایمان بگانی دنیا دا ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا بڑے جوڑے امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے دولت مان نہ کریا کر پیسے تے فخر نہ کریا کر ایتے جوڑے امیر غریب آندے مل دے کفن وی نال نصیب آندے جیڑے انہا کپڑے وچ تیرا سا مکنا انہا کپڑے وچ تیرا سا مکنا اے کپڑے بھی لینے نیلا بندیا ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا اور جڑے دنیا تے خان صدا گن اوتے نال وی کچھ نہ چاگے گن تینوں تھوڑا جا پیچھا لے کے جانا جانا اپنے ماضی نے بھی دیکھیا کر بڑے بڑے دولت والے پیسے والے مال و زر والے دنیا تے آئے نے جو کچھ جمع کیتا ایتھے دا ایتھے ہی رہ گیا اور جیڑے دنیا تے خان صدا گن اوتے نال بھی کچھ نہ چاگے گن کرمانن اپنی دولت تے کرمانن اپنی دولت تے انہوں چھٹنا تے پہ نئی راہ بندیا اور ایمان بگانی دنیا دا ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا بیلا آنا ہی آنا تے آنا نہ تے آنا سننا اور جد آخری گھڑیاں آئیاں نے چھڑ بنجی نائے بینا بائیاں نے کوئی بھی تیرے نال نہیں جائے گا اور کسی نے تیرے نال نہیں لے کے جانا توجہ کیجئے جد آخری گھڑیاں آئیاں نے اور چھڑی بنجی نائے بینا بائیاں نے تو بنجنا بگانے ملک اتے تو بنجنا بگانے ملک اتے لے سفر دخر جبنا بندیا ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا مالک کا نادہ قرآن بسم اللہ الرحمن الرحیم
کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ حضرات کامیابی دراز موت نو یاد رکھن دی اندر بڑی مؤدبانہ درخواست کریں گا، موت نو یاد رکھ، موت نو یاد رکھ، موت نو یاد رکھ۔ اللہ دی عزت دی قسم اللہ دنیا تے عزت عطا فرمائے گا، اور کل قیامت دا دن ہوئے گا اللہ پھر جنت دا مہمان بنا۔ اہلا و سہلا مرحبا خطیب پاکستان میرے جماعت دے بزرگ عالم دین محترم جناب مولانا سردار عابد صاحب، اللہ شیخ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ خوش آمدید شیخ ابو۔ حضرات توجہ کیجئے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا، کامیابی دراز میں عرض کر رہے ہیں۔ حضرات سید المسیح مسلم اندر روایت موجود ہے، سیدنا پیارے ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وارضا حدیث طیبہ بیان کر دینے، اللہ نے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا کہ لوگوں، اللہ پاک نے فرمایا حدیث قدسی ہے، میرے علماء موجود نے توجہ کیجئے، اللہ کا الحاکمین دا فرمانے ہو میرے بندے میری عبادت نو ٹائم دیا کر، توجہ سونے آپ۔ رب العالمین نے فرمایا او میرے بندے او ابن آدم دے بیٹے میری بندگی نو ٹائم دیا کر، میری عبادت واتے ٹائم نکالیا کر، میں اللہ تینو غنی کر دیاں گا، میں اللہ تیرے ہتھانو پڑھ دیاں گا۔ اے میرے بندے میری بندگی نو ٹائم دیا کر، میں اللہ تینو دنیا آخرت عزت مالا مال کر دیاں گا۔ اور لوگوں کامیابی دراز اللہ دی بندگی واتے ٹائم نکالنا ہے، کامیابی دراز اللہ دی عبادت واتے ٹائم نکالنا ہے۔ اور صحیح بخاری اندر روایت موجود ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کیتا گیا ہے، پیارے عبداللہ بن مسعود میرے آقا کو سوال پہ کر دینے، ای الاعمال احب الاللہ، قال الصلاة لوقتها، قال ثم أينا، قال بر الوالدين، قال ثم أينا، قال الجهاد في سبيل الله۔ اللہ دی بندگی دی بات کرا تیرا پیار نہ سماعت فرمانا ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کیتا گیا ہے، آقا جی تمام اعمال وچوں اعلیٰ عمل کیڑا ہے؟ آقا جی ساری نیکیاں وچوں اعلیٰ نیکی کیڑی ہے؟ اور لوگوں توجہ فرمانا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، الصلاۃ لوقتہا، لوگوں نماز نو وقت دے ادا کرنا، نماز نو ٹائم دے ادا کرنا، نماز نو سنت دے مطابق ادا کرنا، اور نماز نو نماز سمجھ کی ادا کرنا افضل ترین عبادت ہے، اعلیٰ ترین عبادت ہے۔ انہوں سانو سکون کیویں ملے؟ غصہ نہ کرے آج گھراں دے گھر بے نماز، محلہ دے محلے بے نماز، گلیاں دیا گلیاں بے نماز، اللہ معاف فرمائے خاندانہ دے خاندان بے نماز، ایسے محسوس ہوندہ جی میں چوڑیاں تے سکھاں دا خاندان ہے، وہ مسلمان تے چھڑے نماز دے کتھے لکھے ہے؟ اور میں بھابی سننی دی گل نہیں کردا، نماز دی بات کر رہے ہیں۔ اے نماز نہ کو بھابیاں دی کر دی ہے نہ کو سنیاں دی نماز، نماز اللہ دا حکم ہے، اللہ سب نو ادا کرن دی توفیق عطا فرمائے۔
کاروبار واسطے ٹائم ہے، برادری واسطے ٹائم ہے، بزنس واسطے ٹائم ہے، دکان واسطے ٹائم ہے، اپنے کاروبار واسطے ٹائم ہے، دکان واسطے ٹائم ہے، نماز واسطے ٹائم کوئی نہیں ہے۔ الگ کامیابی نماز دی پابندی دی اندر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا جدو بھی پریشان ہویا کر دے، آقا نو جدو بھی کسی دکھ دا سامنا کرنا پیدایا کردا ہے۔ ابو داؤد اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دینے یا بلال اقیم الصلاة ارحنا بیہا، اے میرے پیارے بلال اٹھ نماز دی پابندی کرنے آئے، اے میرے پیارے بلال کھڑا ہوا پا نماز ادا کرنے آئے۔ میرے آقا 2 رکعت نماز ادا فرمایا کر دینے، آقا فرما دینے میرے پیارے بلال اللہ نماز دی وجہ تو سونو سکون عطا فرمائے گا۔ اور نوجوان میرے آقا نو سکون ملدا ہے نماز دی پابندی کر کے، آقا نو سکون ملدا ہے نماز ادا کر کے۔ اور آج دے مسلمانوں سکون ملدا ہے کنجراں دے گانے سن کے، ایویں ہی ہے نا، گدیاں پکچراں دیکھدا ہے، گدیاں تصویراں دیکھدا ہے، نیٹ تے گند دیکھدا ہے۔ اللہ معاف فرمائے کنا دی لذت حاصل کردا ہے، غیر محرماں نال ساری رات کال تے بک بک کردا ہے، کہندا سکون ملدا دل بہلا رہے ہیں۔ اللہ حیات غیرت نصیب فرما دے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث طیبہ سید الجامع اندر روایت موجود، سلسلہ سیئات سید ترغیب و ترہیب اندر روایت موجود ہے، اور یہی روایت سنن نسائی پاک اندر بھی موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے حبب الی من دنیاکم ثلاث الطیب والنساء وجعلت قرۃ عینی فی الصلاۃ۔ حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے لوگوں 3 چیزیں ایسیاں نے توجہ کرنا ہے۔ نبی دی سیرت دا جلسہ سننے والے آئے، آقا مدنی کریم دی سیرت دا بات بیان سننے والے آئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے لوگوں 3 چیزیں ایسیاں نے اللہ نے میرے بات پسندیدہ بنا دیتی ہیں۔ یہ 3 چیزیں ایسیاں نے 3 چیزیں میں بڑا پیار کرنا ہے، بڑی محبت کریا کرنا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں اللہ نے خوشبو میرے واسطے پسندیدہ بنا دیتا ہے۔ جا کے بیٹھو سونا نہیں تھا انہی چیز لو دیوار میں ویلنا پہ میری حضرات توجہ کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں میں خوشبو نال پیار کرنا، خوشبو نال محبت کرنا ہے۔ آقا بدبو کو نفرت کریا کر دینے، حضرات میں محبت ہی گل کرا پیار دیا پتیاں پیش کر دیا ہے۔ آقا خوشبو نال پیار کیوں نہ کر دے؟ رب العالمین نے اپنے آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے سراپے خوشبو بنا دیتا ہے۔ میرے آقا جی تو لنگ جاندے سن پوچھنا نہیں سے پیا کردہ ہے۔ حضرات میرے آقا نو ڈھونڈنے والا نبی نو تلاش کرنے والا ہے، ایدو آٹومیٹک پتہ چل جاندہ سی اس رستے دو جہانہ دے سردار گزر گئے۔ محبت دی گل کرا پیار دی گل کرا کیڑا میرا نبی توجہ کرنا ہے۔ میں محبت کہا کرنا کہ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا۔ اور نہیں
نہیں کچھ آندہ تے کمال کمال کرے آجے نبی دی نعت خاں بن جاؤ گے نبی کا لبی پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا جو ہجر طیبہ اللہ مدینہ لے جائے کہو آمین جو ہجر طیبہ میں یادی بن کر خیال آیا کمال آیا ان کی دعاؤں کی بدولت عذابی ربشی بچے ہوئے ہیں ان کی دعاؤں کی بدولت عذابی ربشی بچے ہوئے ہیں غم امتی میں ان کی لب پر غم امتی میں ان کی لب پر جو سوال آیا کمال آیا نبی کا لبی پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا حضرات توجہ کیجئے میں آقا دے صحابہ دی عصمت میں سلام کرنا ہے اللہ اکبر کبیرہ توجہ کرنا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ پھر بولو صلی اللہ علیہ وآلہ وسلم جو سیار دی بات کرا ہے جن میرے آقا نے اللہ کو منگ منگ کے لے آئے میں سواتے جو کہا کرنا ہے اللہ اکبر کبیرہ ہے عمر کے آنے سکو پر جو زوال آیا نہیں نال بولو عمر کی جرتی میں تیار کر رہا عمر کی جرتی پہ جاؤں قربان کہ آج کافر بھی ان سے لرزا عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا غروروں کا توڑ ڈالا لگا کہ ماتھے بھی دل اللہ نے غروروں کا توڑ ڈالا لگا کہ ماتھی پہ دل اللہ نے جو کالے رنگ کا غلام سونا جو کالے رنگ توجہ کرنا جو کالے رنگ کا غلام سونا بلال آیا جو کالے رنگ کا غلام سونا بلال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا نبی طاہر ہے سبھی اعلیٰ رتبے سب کی عظیم و بالا نبی طاہر ہے سبھی اعلیٰ رتبے سب کی بلند و بالا مگر جو آخر میں آمینہ کا جو لال آیا اس با کمال نبی دی سیرت تجربہ بیان کر رہے ہیں توجہ کیجئے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں لوگوں میں خوشبو نال پیار کرنا ہے اللہ نے بدبو کو میں نفرت عطا کر دیتی ہے اور دوسری بات کی طرح تیار سماعت فرمانا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری میرے آقا دی بیست و قبل عرب دی اندر عورتانا ڈنگر والا سلوک کی
کیتا جاندا ہے عورتاں نصیحتیاں کیتیاں جاندیاں ماشاءاللہ مولانا قاری سرفراز حیدر صاحب تشریف لے آئے مرحبا تفضل تفضل حبیبی تفضل لہن ماشاءاللہ میرا انہا حق بند ہے کہ میں بس کر دیا چونکہ خطیب ماشاءاللہ استاد الخطبہ بھی آگئے تے خطیب صاحب بھی تشریف لے آئے تے قاری صاحب بھی یہ تا تین ہو گئے نے اشارے اللہ دی رحمت اللہ یہ اشارے تین ہو گئے نے ہاں جی چل دے رہی بس ٹھیک ہے پھر حضرات توجہ کیجئے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آنے تو پہلے عورتاں دے حقوق تے ڈاکے ڈالے جاندے میرے پاک پیغمبر دی آمد تو پہلے توجہ کیجئے عورتاں جانور جیسا سلوک کیتا جاندہ کہ لوگوں میرے پاک پیغمبر دے آن تو پہلے لوگ بیٹیاں زندہ دفن کر دیا کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے بننے لوگوں میں محمد عورتاں دا بڑا ہی خیال ہے عورتاں دا بڑا ہی احساس ہے میں بات کہا کرنا کہ لوگوں میرے پاک پیغمبر اس دنیا دا تشریف لے آئے نے عورتاں بات رحمت دا پیغام بن کے آئے بچیاں بات رحمت دا پیغام بن کے آئے بہنہ بات رحمت دا پیغام بن کے آئے میں ترجمے میں کر دیا کہ پہلے اسلام تو ظلم دے ڈیرے سن پہلے اسلام تو ظلم دے ڈیرے سن ظلم ہی ظلم خندیر ہی خندیر سن پہلے اسلام تو مالک کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين حضرات توجہ کیجئے پہلے اسلام تو ظلم دے ڈیرے سن ظلم ہی ظلم خندیر ہی خندیر سن جوا تے شراب تے زنا سر آمسی جھگڑے لڑائی وچ قوم بدنام سی بیٹی جے معصوم پیدا ہوندی کس گھر سی باپ دادا تائیں جدو ملدی خبر سی ادو تائیں کام کاج ہور نہیں سی کر دے جدو تک زندہ در گور نہیں سی کر دے ماجرہ سنا بچی روندی کو رولاندی دا ہاتھ جوڑ جوڑ ہاڑے ابا دی زبانی دا آکھی ابو جان دوستو میرا کی قصور ہے ظلم دا کسا لوگ بڑا مشہور ہے کسے بھی معصوم دین غلطی قصور سی ظالم دے ظلم دا ایک دستور سی اور دل والے ٹکڑے نو دل نال توڑ کے روندی کو رولاندی بچی قبر چھوڑ کے دنیا تے چند دا پیا چمکار آئے مکیا خندیرا ہویا جگ مگ سارا ہے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لوگ عورتاں دا بڑا خیال ہے تو بھی خیال کریا کر آکر عورتاں دا احساس ہے تو بھی احساس کریا کر نبی عورتاں دے حقوق دے پاسبان بن گیا ہے تو بھی عورتاں دے حقوق دی پاسداری کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے وَجْعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ
اور لوگو رب العالمین نے نماز میری اکھاں دے ٹھنڈک بنا دیتا ہے لوگو میں نو سکون ملے نماز دی پابندی کر کے اکھاں ٹھنڈیاں ہوندیاں نے نماز دی پابندی کر کے من اللہ دی رحمت ملدی ہے نماز دی پابندی کر کے میرا دل نو سکون ملدا ہے نماز دی پابندی کر کے اور مالک کائنات دا قرآن بھی ترجمہ نہیں کر رہا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ پکے نمازی بنا دے بولو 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 آمین کہہ دے ہو لوگو نماز دی پابندی کرنا اللہ دی بندگی نو ٹائم دینا اللہ دی بندگی باتی اپنے اپنو فارغ کر لینا اللہ دی قسم دنیا آخر دی کامیابی دراؤ دے اللہ اکبر کبیرہ اسی او لوگ ہیں ساڑھے کو ٹائم بھی نہیں اور لوگوں میں نو یاد آیا وہ بھی تے عظیم لوگ سننا اور جنہ دا اٹھنا بیٹھنا نماز سی اور جنہ دا مرنا جینا نماز سی اور جنہ دی کامیابی درات نماز سی اللہ اکبر کبیرہ توجہ کیجئے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دوسرا خلیفہ امیر المؤمنین خلیفۃ المسلمین سیدنا پیار فاروقی اعظم رضی اللہ تعالیٰ وارضا حضرات آخری بات ہم کر کے زیادہ چاہاں میرے پیارے فاروقی اعظم نمازی حالت دی اندر فجر دا ٹائم فجر دی نمازی امامت فرمان دے پہنے جو ہویا سو ہویا اب لولو فیروز مجوسی بے ایمان نے میرے پیارے فاروقی اعظم دے پیٹ اندر پیدر پہ خجران دیوار کر دیتے پیارے فاروقی اعظم دا پیٹ شک ہو گیا انتڑیاں باہر آ جاندیاں نے زخمی ہو گیا خون دا فوارہ نکلے آئے میرے پیارے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ارضا نے اپنے پیچھے کھڑے جناب عبد الرحمن بن عوف نے باتوں تو پکڑیا نبی دے مسلح دے کھڑا کر دیتا ہے اور امت نو پیغام دی کی کہنے کے لوگوں جانا جاندی ہے تے چلی جائے اللہ دی نماز نہ جائے جان جاندی ہے تے چلی جائے اللہ دی نماز نہ جائے اور سبق دیتا مینو تو ہم کہ جان دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا لوگ توجہ کرنا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا پیارے عبداللہ بن عباس رضی اللہ تعالی حضرات عمر زیادہ ہوگی اکھاں دی بینائی کم ہوگی ایک ڈاکٹر نے بلایا گیا آئی سپیشلسٹ نے طلب کیتا گیا ایک ڈاکٹر سب آگئے حکیم صاحب آگئے پیارے عبداللہ دا معائنہ کیتا تے چیک اپ کیتا کہنے لگا عبداللہ میڈیسن میں تیار کرنا علاج میں کرنگا پرہیز تساں نے کرنا ہوئے گا عبداللہ علاج میں کرنا میڈیسن میں تو ہنو کھلانا علاج میں کرانگا پرہیز تساں نے کرنا ہوئے گا اللہ تو انہوں اکھاں جیسی نعمت عطا فرمائے گا بینائی تو آڑی واپس آ جائے گی اور لوگوں درہ تیار نہ سننا پیارے عبداللہ بن عباس فرما دینا ڈاکٹر صاحب کیڑا پرہیز کروانا جاندے ہو ڈاکٹر کہنے لگا عبداللہ چند دن نماز چھٹی کرنی پہ گی نماز نہیں پڑھنی سجدہ نہیں کرنا اکھاں دے بوجھ پہ گا اکھاں خراب ہو جان گیا اے پرہیز تسی کر لو اللہ بینائی واپس لوٹائے گا لوگوں ذرا توجہ کرنا میرے پیارے ابن عباس فرما دینے ڈاکٹر صاحب سن لو او نہیں میری اکھاں قیمتی نہیں جنی اللہ دی نماز قیمتی ہے اونیاں میری اکھاں قیمتی نہیں جنی اللہ دی بندگی قیمتی ہے اکھاں ملن نہ ملن بینائی واپس آوے نہ آوے نمازی چھٹی نہیں کر سکتا آج دا مسلمان ہے
یاراں دے سجنا بیلیاں دی خاطر نماز ایویں ضائع کیتی جا پڑھ اجے بڑا ٹائم پہ ہے اللہ نے تو ایک گھڑی دیتی سی نماز ٹائم تے پڑھنی اسی گھڑی نے استعمال کرنی پڑھ ہی لینی بڑا ٹائم پہ لے اللہ پکے نمازی بنا دے حضرات توجہ فرمانا عرض کر رہے ہیں نماز دی پابندی کامیابی دا راز دنیا تے کامیابی پا جائیں گا دنیا تے عزت پا جائیں گا میں کہا کرنا ہے نفس کے ہاتھوں مجبور کتنا ہے نفس کے ہاتھوں تم مجبور کتنا سب کچھ جان کی بھی ہے آج لا شعور کتنا جس چہرے نے ایک دن خاک میں مل جانا اس چہرے پہ تجھ کو غرور کتنا ایک سجدے کے انکار نے ابلیس کو شیطان بنا دیا جملہ ذرا دھیان نہ سننا ایک سجدے کے انکار نے ابلیس کو شیطان بنا دیا تو خود جان لے تیرا ہے قصور کتنا جن کی سنت پہ چلنا جن کی سنت پہ چلنا تجھ کو گوارا نہیں تیرے لیے وہ روئے تھے حضور کتنا تو نے چکی ہے فقط گناہوں کی لذت ہے مسلم تو کیا جانے کہ ذکر الہی میں ہے سرور کتنا سکون ہی سکون عزت عزت نمازی پابندی کر نمازی بن جائے اللہ دی قسم اللہ عزت عطا فرمائے گا اور سب سے بڑی عزت کی ملنی ہے سنو اگر پکا نمازی بن جائے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ سونے نبی کریم دا ساتھ نصیب فرمائے گا اس تو بڑی عزت اور کی ہو سکتی ہے میں مسلم دی حدیث پڑھا حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ربی بن کعب سلمی شکوانی رضی اللہ تعالیٰ عنہ وارضا آقا نو پانی لے کے لیا کے دیتا ہے نبی نو وضو کروایا آقا نو میں سوا کہنات کی دیئے میرے پاک پیغمبر علیہ السلام نے مسواک استعمال فرمائی آقا نے وضو فرما لیا تہجد ٹائم میں میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دیں سالے یا ربی اے ربی منگ جو منگنا چاہنا ہے سوال کر جو سوال کرنا چاہنا ہے قبولیت دا ٹائم ہے اے ربی تہجد دا ٹائم ہے اللہ سمانے دنیا دیا گئے نے منگنا تیرا کم ہے سوال کرنا تیرا کم نے میں محمد دعا کرانگا اللہ عنایت فرمائے گا واہ پیارے ربی توڑے انتخاب دو صدقے جاواں واہ ربی توڑی محبت دو صدقے جاواں توڑے پسند صدقے جاواں لوگ دنیا نہیں منگی شہرت نہیں منگی دولت نہیں منگی بڑا اللہ سوال کر لے آئے کہیں دے آقا اسألک مرافقتک فی الجنہ اسألک مرافقتک فی الجنہ آقا جی میں دعا کروانا چاہنا آقا جی تسی دعا کر دے وہ اللہ جنت بھی دے دے تہاڈا ساتھ بھی دے دے سبحان اللہ سبحان اللہ میرے آقا فرمان دے ہونگے ربی بڑی بڑی پانڈ نو ہاتھ پا لے آئی بڑا اللہ چیز دا سوال کر بیٹھے بڑی اچھی چیز مانگ بیٹھے اللہ آسان کر دے گا کیویں واہ سبحان اللہ میں صحابی دی عظمت تو صدقے جاواں صحابی نے سوال کیتا میرا تیرا بھی کام بن گیا کیوں جی حاجی صاحب نبی کو لو صحابی نے سوال کیتا رب نے میرے تو آڑے واسطے جنت ہی لیا صدی کیتی ہے اور سنو میرے آقا دا فرمان عظیم ہے فَأَعِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ اے ربی سجدے زیادہ کریا کر اور سجدے ضائع کرنے والے آئے نمازہ ضائع کرنے والے نمازہ دی چھٹی کرنے والے آئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے سجدے زیادہ کریا کر نمازاں پابندی نال پڑھیا کر جدا پکا نمازی بن جائے گا تہجد گزار بن جائے گا زیادہ سجدے کرنے والا بن جائے گا میں امید رکھنا نمازاں دی پابندی دا نتیجہ تہجد دی پابندی دا نتیجہ کثرت نال سجدے کرن دا نتیجہ کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت بھی دے گا محمد رسول اللہ دا ساتھ بھی نصیب فرمائے گا تے قرآن ایویں ترجمانی کر دیتی ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون حاجی صاحب فرماندے نے نبی پاک دی شان وچ کچھ اشعار پڑھ دے امام الانبیاء جناب محمد رسول اللہ ایویں تے گل نہیں بننی تسی کوئی وفا کرو گے تے پڑھا گا نا تسی میرے نال امام الانبیاء جناب محمد رسول اللہ کون میرے نبی سبحان اللہ توجہ کیجئے میں پیار نہ بولی پایا کرنا ہے کہ اللہ دے حبیب دی مثال کوئی نہ آمنہ دے لال جیا لال کوئی نہ تسی نال نال بولو بڑا مزہ آئے گا اللہ دے حبیب دی مثال کوئی نہ آمنہ دے لال جیا او بولے جدوں وچوں موتی رولدا او دی شان وچ اللہ دا قرآن بولدا میرا اپنا مزاج میری اپنی لگر میرا دل کرتا میں راجہ راج کے قرآن پڑھ دیا حضرات سنو اللہ دا قرآن فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم بولے جدوں منہ وچوں موتی رولدا او دی شان وچ اللہ دا قرآن بولدا مدنی جا صاحب کمال کوئی نہ لوگ آمنہ دے لال جیا سونے جیا صاحب ایمان کوئی نہیں میرے آقا جی مٹھڑی زبان کوئی نہیں مدنی جی ٹور چال ٹال کوئی نہ آمنہ دے لال جیا لال کوئی نہ ایک بڑی قیمتی دعا بھی دیاں گا گل درا تیان نہ سننا ہے گلاب وینے آب دے پسینے نال کو سونا شہر نے جے مکے دے مدینے نال دا اللہ میں مسافر بندہ تیرے نبی دی حدیث ہے تو مسافر دی موڑدہ نہیں اللہ میں تیرے کل ایہی مگنا جنہیں آئے نا سارن مکے بھی لے جا مدینے بھی لے جا میرا توڑنا وعدہ دے انشاءاللہ مہون بھی دعا تے سفر اندر بھی دعا کرانگا اللہ مکے بھی لے جا مدینے بھی لے جائے
गुलाब भी ने आप दे पसीने नाल दा को सोना शहर ने जे मक्के ते मदीने नाल दा मुअज्जन हज़ारा ने बिलाल कोई ना आमिना दे लाल जे आलाल कोई ना। हज़रात तवज्जो कीजिए, कामयाबी दर हाथ में बयान कर रहे हैं इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा फरमाने के लोगों नमाजी बन जाओ, नमाजी बन जाओ, नमाजी बन जाओ। अल्लाह कामयाबी अता फरमाएगा, दुनिया दी कामयाबी थी आखिरत दी कामयाबी। और आखिरी गल्ला ते मेरा सलाम है अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा फरमाने के लोगों जो अल्लाह ने तुहानू रोज़ी अता फरमाई है, जो अल्लाह ने तो रिज़्क़ अता फरमाया है, आपने किस्मत राज़ी रहना है, आपने वंड ते रब खुश रहना है। जो रब ने लिखिया है ना ओदे ते खुश रहना है। मेरे पाक पैगंबर दा फरमान जरा बंदा अल्लाह दी वंड ते राज़ी, अल्लाह दी तकसीम ते राज़ी है और अल्लाह दा शुक्र अदा करेगा, अल्लाह थोड़े अंदर ही बरकत फरमाएगा। और ये बड़ा वड्डा फार्मूला जे कामयाबी दा जिन्हों पता है कि जो रब ने मेरे मुकद्दर च लिखी है उनका ईमान है। अल्लाहुम्मा ला मानिया लिमा अअतैता वला मोतिया लिमा मनाता। अल्लाह जो तू रोक लवे को दे नहीं सकता, जो तू दे देवे को रोक सकता। अगर ये सोच बन जाए ना बंदा मार धाड़ नहीं करता, हकीकत गल दे बंदा फिर मार धाड़ नहीं करता। आंदे प्लाट ते कब्जा कर लिया, आंदी मोटरसाइकिल खो ली, आंदा 2000 नप गया, आंदा 5000 खा गया, धीयां दा हक खा गया, भरावां दा हक खा गया, पुत्रां दा हक खा गया। हज़रात जरा अल्लाह दी वंड ते राज़ी है, अल्लाह दी तकसीम ते राज़ी है, अल्लाह दी कसमें अल्लाह थोड़े अंदर इतनी बरकत पाएगा, दौलत वाधू हो जाएगी। और सुनो इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने तकल्लम फरमाया है। सही जामे तिरमिज़ी अंदर रवायत मौजूद है, बड़ी लंबी हदीस है, मैं तफसील अंदर जाना मुनासिब नहीं समझदा। हदीस का टुकड़ा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते हैं, ए अबू हुरैरा वरज़ा बिमा कसमल्लाहु लका तकुन अग़नन नास। ए अबू हुरैरा अल्लाह दी वंड ते राज़ी रहना, अल्लाह दी तकसीम ते राज़ी रहना, गनी बन जाएगा, मालदार बन जाएगा। और सुनो जरा ध्यान नाल शुअबुल ईमान बैकी अंदर रवायत मौजूद है, रवायत से मैं जिम्मेदार अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फरमाते हैं व इज़्ज़ुहु इस्तिग़नाउहु अनिन नास। लोगो जरा बंदा लालची नहीं, तवज्जो तवज्जो सोनिया, मैं किसी दी दिल आजारी नहीं चाहता है। जरा बंदा लालची नहीं, लोगों की जेबा ते नजर नहीं, लोगों के पैसे ते नजर नहीं, लोगों के माल ते नजर नहीं। और जरा बंदा दौलत दा पुजारी नहीं, पैसे दा पुजारी नहीं, जरा बंदा लालची नहीं, अल्लाह ने दुनिया आखिरत इज्जत माला माल कर दिया करदा है। जरा बंदा लालची नहीं, इज्जत पादाया करदा है। हज़रात अर्ज कर रहे हैं अल्लाह दी वंड ते राज़ी रहा कर, शुक्र करेगा कर, अल्लाह बरकत कर देगा। और माल के कायनात दा कुरान फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व इज़ तअज़्ज़न रब्बुकुम लइन शकरतुम लअज़ीदन्नकुम व लइन कफरतुम इन्न अज़ाबी लशदीद। लोगों अगर अल्लाह दिया नेमत इस्तेमाल करके अगर अपनी किस्मत शुक्र करोगे अल्लाह और ज्यादा नेमत अता करेगा। अल्लाह मैंने तो शुक्र करने की तौफीक अता फरमाए। मुहब्बत की बोली पान लगा, प्यार की गल करा और कर शुक्र अल्लाह दा हर वेले, कर शुक्र अल्लाह दा हर वेले।
जिन्ने रुड़दे नो टुरना सिखा छड्डिया ओ कर शुकर अल्लाह दा हर वेले जिन्ने रुड़दे नो टुरना सिखा छड्डिया गईयां उन्हां तां पहले नबियां दियां तैनू मदनी दी लड़ ला छड्डिया अल्लाह सानू शुक्र करन दी तौफीक दे दे और मैं कहना और अल्लाह को की लेना है रब ने दो जहाना दा सरदार इमामुल अंबिया मुहम्मद रसूल जैसा नबी अता फरमा देता है और की रब को लेना अजे भी कोई कमी है वे और कर शुक्र अल्लाह दा हर वेले जिन्ने रुड़दे नु टुरना सिखा छड्डिया गईयां उन्हां तां पहले नबियां दियां ओ तैनू मदनी दी लड़ ला छड्डिया तू हर दम पूजा कर एक दी पूजा किदी करनी है बरादरी दी पूजा ना करया कर खानदान दी पूजा ना करया कर इन्हां टुटियां चित्रा ते टाकियां दी पूजा ना करया कर इन्हां कड़ियां ते छलियां दी पूजा ना कर इन हजरा ते शजरा ते कबरां दी पूजा ना कर तू हर दम पूजा तू हर दम पूजा कर एक दी ओ अर्जी मन दाई कर एक दी तू दम दम पूजा कर एक दी ओ अर्जी मन दाई कर एक दी सोने मदनी पीर दुआ की थी अल्लाह दीन नू उमर अता छड्डिया ओ कर शुक्र अल्लाह दा कर वेले जिन्ने रुड़दे नु टुरना सिखा छड्डिया गईयां उन्हां तां पहले नबियां दियां तैनू मदनी दी लड़ ला छड्डिया ए तक तणिया तंबू जहानां दा नहीं बदलिया रंग आसमानां दा अल्लाह मैं तेरी तखलीक तो बनावट सजावट तो सदके दावा तक तणिया तंबू जहानां दा नहीं बदले रंग आसमानां दा किते पानी ते धरतियां तार दियां बिच थां थां शब्दा उगा छड्डिया ओ कर शुक्र अल्लाह दा कर वेले बे बुलबुला बोलियां बोल दियां चे चिड़ियां चोगे रोल दिया सोने अल्लाह दी सारी मखलूक ही अल्लाह दा शुक्र अदा कर दी पई है अल्लाह दी हमद बयान कर दी तू क्यों अल्लाह दी हमद बयान करदा है युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति वल अर्द और बे बुलबुला बोलियां बोल दियां चे चिड़ियां चोगे रोल दियां किते कोई लगूगी कू कू करे किते मोरा रंग पा छड्डिया अल्लाह मैंने तेनू नेक बना दे मुत्तकी परहेजगार अपने पसंदीदा बंदे बना दे अल्लाह जिंदगी शान वाली देवे तो मौत अल्लाह ईमान वाली नसीब फरमाए बाकी इंशाअल्लाह फिर कदी सी जिन्हें बहुता ज़ौक हुए ना कुलिया दारुल कुरान आया करो बड़ी इंशाअल्लाह बहार लगेगी अल्लाह की रहमत देना अस्तगफिरुल्लाह ली व लकुम व लिस्साइरिल मुस्लिमीन वल मुस्लिमात सुब्हानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।